وَمَن يُرِدْ ثَوَابَ الدُّنْيَا نُؤْتِهِ مِنْهَا وَمَن يُرِدْ ثَوَابَ الْآخِرَةِ نُؤْتِهِ مِنْهَا فرمایا میرے کو دنیا منگو گے میں دنیا عطا کرانگا، میرے کو آخرت منگو گے میں اللہ آخرت بھی عطا کرانگا۔ اگر دنیا تے رہ کے دنیا منگداری ہو پھر آخرت جو کوئی حصہ نہیں ہونا، اگر دنیا تے رہ کے دنیا منگداری ہو وَمَا لَهُ پھر تیرا آخرت کوئی حصہ نہیں ہونا۔ اگر دنیا تے رہ کے آخرت منگداری ہو تیری دنیا بھی سونی ہو جائے گی، تیری قبر بھی سونی ہو جائے گی، تیرا حشر دا میدان بھی سونا ہو جائے گا۔ اگر دنیا تے رہ کے دنیا منگداری ہونا تو پھر آخرت چ کوئی حصہ نہیں ہونا۔ اگر دنیا تے رہ کے آخرت منگی دنیا بھی سونی ہوئے گی، قبر بھی سونی ہوئے گی، حشر دا میدان بھی سونا۔ اسی آکھا جی صرف دنیا سونی ہو جائے سانو کا دی لوڑے قبر سونی کرن دی، سانو کا دی لوڑے حشر دا میدان سونا کرن دی۔ اسی کھا لیا ڈھڈ وڈا لے اور جناب زمینہ کوٹھیاں جائیداداں بنگلے گڈیاں بنا لیا، اوئے ہن کوٹھیاں تے بن گئیاں نے 2.5 فٹ چوڑی قبر کنے سونی کرنی ہے؟ انسان تو بڑا کمزور ہے، تیرا رب بڑا شانزور ہے، اس دی عظمت دی برابری کوئی نہیں کر سکتا، جس دی شان تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء جس نے جناب اس دی بندگی کی تھی اس دی جناب اس نے مناون وچ سجدہ ریز ہویا، اللہ زمانے وچ وکرا کر چھڑدا ہے، میاں جداداں بناون دے چکراں وچ نہ پوی، اپنی آخرت سوار جا، کملی والے دی غلامی دا پٹا پا جا، تیری قبر بھی سونی ہوئے گی، تیرا حشر دا میدان بھی سونا ہوئے گا۔ میاں محمد بخش علیہ رحمہ فرما دینے اے دنیا سب کھیل تماشا، اے دنیا سب کھیل تماشا، تے میاں جو آیا اس جانا، چھتی کر لے محمد بخشائے او کدوں تو یار منونا۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، سیدی مرشدی، سیدی چھتی کر لے محمد بخشائے۔ دنیا دا میاں روس جائے تو پیر پھتی بیٹھو ہونا ہے، دنیا دا وڈیرا روس جائے تو پیر پھتی بیٹھو، اور رحمان رسا بیٹھا ہے کنے منانا جے؟ تو بڑا کمزور ہے، جی میں پانی تے تردہ بل بنائے، بڑے بڑے جوان موت دا ایک جھٹکا برداشت نہیں کر سکے، میں بڑے بڑے کوٹھیاں تے بنگلیاں تے مالک ویکھنے قبلہ شادی 80 مربے دے مالک ویکھنے دھپے قبر کھڑی ہے، کوئی دعا منگن والا کوئی نہیں، کس چیز تے ناز کرتے مان کر کے بیٹھے،
80 مربعہ دے مالک دھپے قبرہ کھڑیاں کوئی دعا منگنا ہے کوئی نہیں. اور میں نے یاد آگیا آج تو 4 دن پہلے ایک جگہ سی پنڈ جو گزر دے پہ تو اس جگہ تے میرا خطاب سی میں نے بندہ کہنے لگا شاہ جی آج 4 دیواری ویکھ لو اس اندر فلاں میاں دی قبر ہے. میں نے کہ آج 4 سال ہو گئے اس میاں نو دنیا تو رخصت ہویا نو. شاہ جی ساسی گوانڈ جو بیٹھے ہیں میں کوئی انسان دے جاندہ ویکھا تانوں پتہ نہیں چلیا جتیا کون ہریا کون پتہ چلیا دنیا داری وچ جتیا نہیں جاندا مصطفیٰ دی غلامی وچ جتیا جاندا ہے. عزت جائیداداں بنان نال نہیں ملدی عزت کوٹھیاں بنان نال نہیں ملدی عزت ملدی ہے کملی والے دی غلامی دا پتہ پاڑ نال. میرے سیدی اعلیٰ حضرت امام احمد رضا خان بریلوی علیہ رحمہ سیدی اعلیٰ حضرت آخر نے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری رات اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. قبر بڑی اندھیری ہے پر حضور دی غلامی والے چراغ جامن دی دیرے قبر چ چانن ہی چانن ہو جان گے روشنیاں ہی روشنیاں ہو جان گے. آج دنیا دے کم کمے تے سانو چاہی دیں اور قبر والی روشنی بھی چاہی دی جائے یا نہیں چاہی دی. ایک کسی دنیا دار دی غلامی نال نہیں ملنی اے مصطفیٰ دی غلامی نال ملنی.